ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ ایڈا کو خوبصورت، ایڈا کو سہانا، ایڈا کو اعلیٰ تے ایڈا کو انجوائے کرن والا موسم بنیا نا استاد جی، چھڈ گلاں دیو۔ رات دی مٹھی جی بارش ہوئی اے، میں نا اس ٹائم کوئی محسوس کرن والا یا کوئی ہوا نوں محسوس کرن والا کوئی آلات ہوندا نا، تے تہانوں دس دے، تے یقین کرو بستر چھڈ کے تے تسی ایتھے ضرور آؤندے۔ بارش کڈی وڈی اللہ دی نعمت اے۔ ویکھو، جس دن اسی پہلاں آئے ساں، بارش نہیں سی ہوئی دی، ہر پاسے انج لگدا سی جیویں آلودگی جی پھیلی اے تے کوئی صاف نظر نہیں آ رہیا۔ رات دی بارش ہوئی اے تے ہر شے ویکھو اللہ تعالیٰ نے دھو چھڈی اے۔ گرینی چیک کرو، جنے جنے گرین درخت نیں۔ ایتھوں تک گرین نوں چھڈو جی، سکیاں سکیاں چیزاں نیں جی، فصلاں جتھے وڈھی گئیاں، اوہ وی صاف نظر آ رہیاں۔ تے تا حدِ نگاہ، جتھوں تک جا رہی اے نا نظر، اوتھوں تک ہی اینا پیارا ماحول تے صاف ستھری ہوا نظر آ رہی اے۔ چیک کرو جی، بڑا ہی خوبصورت تے بڑا ہی اعلیٰ نظارہ۔ تے ایہہ اعلیٰ نظارہ، ایہہ خوبصورت نظارہ، اس موسم نوں انجوائے کرن واسطے استاد جی تہانوں صبح اٹھنا پینا۔ فری دی آکسیجن۔ اللہ تعالیٰ نے ویکھو ساڈے واسطے کڈی آ، صاف پتہ چلن ڈیا ساڈے پھیپھڑے جے ایہنوں کھچن ڈئے نیں پئے۔ کڈی وڈی نعمت اے اللہ تعالیٰ۔ چس آ رہی اے استاد جی، چیک کرو۔ حالانکہ ڈیلی اسی آؤنے آں، پر جنا کو خوبصورت تے جنا کو اعلیٰ نظارہ اس ٹائم اسی دیکھ رہے آں یا محسوس کر رہے آں، ایہہ چیک کرو، ساڈے توں تقریباً وی کوئی 6-7 کلے دور جیہڑی اے نا، اوہ گڈی جا رہی اے تے اوہ وی اس ٹائم لبھ رہی اے۔ ایڈا کو صاف ستھرا موسم اے، اوہ ہویا وے۔ انج لگدا بارش دے بعد اللہ تعالیٰ نے ہر چیز نوں اک دفعہ دھو کے صاف ستھرا کر چھڈیا۔ دھو کے صاف کر چھڈیا بھا جی۔ تے جے کوئی آؤنا چاہندا اے تے اوہ آئی جاوے۔ گل فیر اوتھے ای۔ گل فیر اوتھے ای اے کہ جے کوئی آؤنا چاہندا اے تے آئی جاوے۔ نہر دا کنارہ، بدل لتھیا ہویا، چسدار قسم دا ماحول، چسدار قسم the nature enjoy کردے آں۔ یار، گل ایہہ وے سدھی سدھی کہ اسی آپ 20-20، 30-30 ہزار روپیہ لا کے تے اسی ناران ول، کاغان ول، مری والی سائیڈ تے جانے آں، پاکستان دے ناردرن ایریا ول جانے آں، کی کرن؟ موسم ویکھن، موسم نوں انجوائے کرن۔ تے ایہہ ساریاں دیاں ساریاں چیزاں ایتھے وی ہے نیں۔ گرمی دے موسم دی ہوا ویکھو کڈی ٹھنڈی اے۔ کیا تسی اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔